چوتھی بات یہ میں یہ معاملہ بھی سعودیہ ایک فیملی دے نال دیکھ کے آیا. انہوں دا ماضی یہ بہت زیادہ غریب اور بہت زیادہ دیہڑی کرنے والے لوگ, لیکن چھوٹی عمر چ انہوں نا علماء نال بڑا پیار سی, خطیباں نال بڑا پیار سی. علماء دے جلسے سننے, انہوں دے درس سننے, انہوں دی تقریراں سننیاں, انہوں دے جمعے سننے تے دعا کرنی کہ یا الہ العالمین سانو پیسے دے, سی علماء تے خرچ کران گے, سانو توفیق دے, سی اپنے بچیاں نو عالم بناواں گے. یعنی چھوٹی عمر سے اپنے علماء نال پیار کیتا ہے, محبت کیتی ہے, علماء دیاں تقریراں سنیاں نے, دور دور جا کے انہاں دے جلسے سنے نے. اس علماء دی قدر اور محبت اور شوق تے عمل دے جذبے دے نال بیان سنن دی برکت ہے. اللہ دی قسم رب العالمین نے اپنے رزق دے سدے دروازے ہی کھول دیتے ہیں. انہوں نے ایک وقت سی کہ ساڈے کو سائیکل کرائے تے لین دا بھی نہیں سی, ساڈے کو حالات ہوندے کہ کرائے تے سائیکل لے کے کتے ٹر جائیے. ہن اللہ تبارک و تعالیٰ نے علماء دی محبت دی برکت دی وجہ تو رزق دے سارے خزانے عطا فرما دیتے ہیں. کوئی عالم خطیب, اے گل سن لو دھیان نال, کوئی عالم خطیب بد عمل ہوئے او دی پھر بھی عزت کرو, اس وجہ تو کہ ممبر تے کھڑا ہوندا ہے تے دین دی گل کردا ہے. او دی بد عملی دا تسی ٹھیکہ نہیں لیا, انہیں آپے رب نو صاف دینا ہے. جنہوں با عمل با کردار سمجھ دیو اودے نال بھی محبت کرو. جنہوں تسی سمجھ دیو کہ کوئی کمی کوتاہی بھی ہے, پگڑی نہ اچھالو. علماء خطباء دیاں پگڑیاں اچھالنے والے, غیبتاں کرنے والے, اللہ دی قسم بعض نے لکھیا ہے کہ علماء دا گوشت بڑا زہر لدہ ہوندا ہے, جڑا انہاں دیاں غیبتاں کردا ہے نا اللہ پاک اس بندے تے نوستاں نو مسلط کر دیندا ہے. کئیاں لوگاں دا میں نا مزاج دیکھ رہا, کوئی عالم ہی بیٹھا ہوئے او دے سامنے بھی تے آپ کدی کسے خطیب نو رڑکنا شروع کر دیندے نے, کدی کسے مولوی دا نام لے کے رڑکنا شروع کر دیندے نے. بھئی تو او دا ٹھیکیدار ہے, تو دی تقریر سن, سیدھے راہ تے پہ نماز پڑھ, رب رب کر. او تنہائی چ کی کردا پھردا, او دا تے او دے رب دا معاملہ ہے. تے چل اینی دعا کر دے, جے تو بھیڑا بھی انہوں سمجھنا اے ہی دعا کر دے, اے میری ہدایت دا ذریعہ بنیا. اللہ پاک انہاں نو بھی اپنی محبتاں نصیب فرما. اس واسطے چوتھی بات بڑی اہم اور تربیتی بات, اپنی مسجد دے امام نال محبت کرو, صرف لوجہ اللہ. کد لئی؟ لوجہ اللہ, اپنے اللہ دی رضا دی خاطر. مسجد دے خطیب نال پیار کرو, وڈے وڈے علماء نال بھی محبت کرو, لیکن جڑے مسجداں دے کاری نے نا, مسجداں دے امام نے, انہاں نال بہت زیادہ محبتاں کریا کرو. واللہ اے درویش لوگ جے, اللہ دے ولی لوگ جے. کدی سوچو ہاں تانوں جے 5 ٹائم دیاں اذاناں دینیاں پین تے 5 ٹائم نمازاں, ایک کڈی سخت ترین ڈیوٹی ہے. لیکن میری اکھاں چ آنسو نے کہ اج دا مسلمان اپنے مولوی دے نال چپڑاسی نالوں بھی پیڑا سلوک کرتا ہے. چپڑاسی نالوں بھی تھوڑی تنخواہ ہے مسجد دے امام تے کاری دی, چپڑاسی بھی کوئی 18,000 20,000 لیندا ہونا. انہاں دے نال محبت کرو. اے لوگ تواڈے جنازے پڑھان والے نے, اے لوگ تواڈیاں نمازاں دے امام نے. یہودیاں والی بولی نہ بولو, کافراں والی بولی نہ بولو, مولویاں تے کیچڑ نہ اچھاؤ. چھوڑ دو انہاں باتاں نو, ہر بندے نے اپنا حساب دینا ہے. انہاں نال محبت کرو, انہاں تے خرچ کرو, انہاں دی خدمت کرو, چوری چھپے جو انہاں نال محبت تامن کر سکدے ہو کرو. رب تہاڈی کنڈ نہیں لگن دے گا. اے چوتھی گل جے جڑی میں سعودیہ تو سیکھ کے آیا, اور میں تہاڈے سامنے ایک پوری زندگی دا شیڈول ہے 15-20 منٹاں دے اندر بیان کر دیتا ہے.